اللہ کریم فرماتے فلما بلغ معه السعي گل نال کم کرامن جو ہو گیا اسماعیل علیہ السلام اس لیے آخر لگا یا بنیا انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا کوئی نہیں کر خواب عالم دے اندر میں تینوں دیکھا ہے جو انی اذبحو کا میں تینوں ذبح پہ کرے نا اور مینوں دس جیڑا مینوں خواب آیا ہے وہ اللہ دی طرف وہی آئی ہے کہ وہی ہے جو اللہ دا حکم آیا ہے مینوں ترتو کا اللہ دا حکم ملے ہویا ہے اور مینوں میرا بیٹا دس میں تے حکم دی تعمیل چ سستی کوئی نہیں کرنی تیرے کول میں جان لائے لوڑی ہے میرا پوتر مگر اے مینوں دس بھئی تو ہی راضی ہے کہ کوئی نہ کیونکہ تیرا ثواب ہی نال بان ونے ایمان نال دسو اے حکم ساڈے وہم و گمان چاہندا ہے دسو اے حکم اللہ سانو چ دیوے تے چوکھے طریقہ جڑے روزے لے پوچھدا ودوندا جناب داتری بڑی اوکھی چلدی ہے تے روزہ رکھا کہ نہ رکھا او بھلا یہ کام کرے دا مگر او کر ونیا بندہ جے دل چ اللہ دی عظمت موجود ہو او کہ رب حکم دیندا پیا نا یار اللہ حکم دیندا پیا جیڑا دے سکدا ہے لائے بھی سکدا ہے لائے کے مڑو دے نالوں دوہرا دے بھی سکدا ہے اللہ اکبر اگو پتر بھی کون ہے نبی دا پتر ہے پیغمبر دے گھر وچ پلن والا تے پیغمبر دی گود تربیت لمن والا او کہندا ابا جان جی یا ابا تے فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اے بابا جان نہ ہو میری وجہ تو پریشان اللہ دا حکم اللہ کیا کیا ہے کام کرو جی سانو آکھے سو روزے رکھو زکاة انہیں پیغمبر نو آکھے سو پوتر ذبح کر پیغمبر پوتر ذبح کرنے واسطے تیار ہویا کھولوتا ہے اسا زکاة تے روزے نہیں رکھ سکتے پہ اسا نماز نہیں پڑھ سکتے پہ مڑ ادھا کے مطلب ہے کہ اساڑے دل چ اللہ دی عظمت کوئی نہیں دل چیک کراونا مقصد کہ ڈاکٹر کھولو نہیں اللہ دے قرآن کو اللہ دا قرآن تیرے دل دا ان مانجا مار دے سی ایک کری سمجھ کے پڑھنا تیرا کام میں تینو این متی فرما بردار بنا دے سی کہ ادو اللہ دے حکم دا حالے تو اشارہ سندا ودو سے تے اللہ دے حکم مننا واسطے پہلے تیار
اللہ اکبر ستجدنی انشاءاللہ من الصابرین باقی رہ گئی آخر جان نکل دی باقی کچھ نساں بدیاں دیاں جلے خون نکل دے اس ویلے بغیر بندے دے ارادے تو پھڑک تپم دیاں مت میرے جسم دا کوئی عضو جناب اگا پیچھا ہونے لگے تے تو سمجھے جو میرے پتر دے دل دی نیت بدل گئی ہے این گل کائی نہیں ہونی اے وجود دے بے اختیاری معاملات ہونے وگرنہ میری جان نکل دی پیو سی تا میرا دل اللہ دے حکمت تے راضی کھنو تو سی جو اللہ سائیاں تو ساڑے کانٹے تے چھریاں پھرا دے تاوی ساڑے دے نفع ہونا ہے ساڑے پتر کو ہا دے تاوی ساڑے دے نفع ہونا ہے ساڑے مالی چوہی مائیسا یا 40 مائیسا کٹھا لوے تاوی دے ساڑا نفع ہونا ہے سانو بھکھا رہن تے مجبور چکرے تاوی دے ساڑا نفع ہونا ہے ساڑی جناب اولاد تے جان تے مال تے ساڑا رزق بند کر دے تاوی ساڑے دے نفع ہونا ہے جیویں ماں اپنے پتر دا گھاٹا برداشت نہیں کریں دی 70 ماما کو پھر محبت کرنے والا رب بھلا بندے دا کیویں گھاٹا برداشت کر سکتا ہے ستجدنی انشاءاللہ من الصابرین بابا جی جویں تو کوہن واسطے تیار ہے میں کسن واسطے تیار ہوں تو کوہن واسطے تیار ہے تے میں کسن واسطے تیار ہاں اللہ کریم فرماتا ہے میں فرشتے نو کھائیدا پیا جو ویکھو یہی نے نہ آدم علیہ السلام دی اولاد وچوں جے دے بارے آدھے آئی نہ تیری کائی نہیں مننی او ویکھ لے پیو چھری پکڑی کھلوتا ہے اللہ فرماتا ہے فلما دشمنی بھی کائی نہیں دل اوتھے وچ محبت بھری ہوئی ہے تے دل پوتر دے وچ محبت بھری ہوئی ہے مگر اپنی محبت نو بھی کھائیں یا اللہ دے حکم نو بھی کھائیں اپنی جان دی پرواہ کیتی رکھائیں یا مالک دے حکم دی پرواہ کیتی رکھائیں ایتھے جھگے نو اگ لگونے خیر ہے مگر اللہ دے حکم دے اندر ساڈے کول سستی کوئی نہیں ہوندی اللہ کریم فرماتا ہے فلما پیو بھی جھک گیا تے پوتر بھی تسا جلے ککڑ کون دے ہو یا جانور کون دے ہو سبا کریں دے ہو اس لئے تسا جھکے ہو دے ہو یا جانوری بندہ سبا کرن آلا ایک تے جھک گیا تے دعا انجو ہونا چاہیے ایک لیٹ گیا تے دوسرا جھک گیا اللہ فرماتا تو ویدہ کھلوتا میں وچو ویدہ کھلوتا میرا پیغمبر بھی میرے حکم دے سامنے جھک گیا ہے تے پیغمبر دا پوتر بھی میرے حکم دے سامنے جھک گیا ہے تو زہری حالت ویدہ پیا میں دل ویدہ پیا جلے دوہے جھک گئے اللہ فرماتا فلما اسلما جھکاون دی ورزش تے پریکٹس کراونی آئی باقی ساڈو کوئی ضرورت کوئی نہیں جو کہہ دی جان لویے تے کہہ دی جان نہ لویے جلے اساں ڈٹھا جو دوے جھک گئے اس ویلے میں آواز مار کے
وجہ تو ڈر ونجو متا ٹھنڈک دی وجہ تو نماز کو آدی ہون کو چور بن ونجو متا زکات خور بن ونجو متا اللہ دے حکم دے سامنے اپنے نفس نو نہ وچھا سکو تا اللہ دا قرآن پڑھ لویا ہے جے دل چ اللہ دی عظمت موجود ہوندی ہے او اپنا مال دا اپنی جگہ تے رہ گیا اپنے پوتر دے گلے دے وی چھری چلاون واسطے تیار ہوندا ہے کیونکہ او دے دل دے اندر موجود ہوندا ہے یار جڑا بناون والا ہے کھواون والا ہے جے او راضی ہوندا ہے تے اپنے حکم نال راضی ہوندا ہے سانو اپنی جان دی پرواہ نہیں کرنی چاہیے اللہ دے حکم دی پرواہ کرنی چاہیے حضرت عائشہ فرما دینا آکھو رضی اللہ عنہ آکھو نا بولنا روزہ نہیں ٹرٹدا ایک ہے مولوی کو پوچھ لو آکھو سبحان اللہ بولنا نہیں ٹرٹدا اگلے مولوی کوڑ ماری رکھ دین روزے نال تے ارادہ نہیں ٹرٹدا تہاڈا کیوں ٹرٹنا ہے حضرت عائشہ صدیقہ فرما دی آکھو رضی اللہ عنہ نبی پاک تے میں بڑے گفتگو وچ بیٹھے ہوندے آسے بڑے انہماک جی میاں بیوی آپس بڑی گہری گلاں تے بڑیاں لمبیاں گلاں بیٹھے کریندے ہوندے اج معلوم ہوتا ہے جو سدا وقت گزرن دا پتہ بھی کوئی نہیں لگدا پیا کافی دیر ہو ویندی آئی گفتگو دے اندر تا جو حضرت بلال اذان چ دیوینا اللہ اکبر دی جلے صدا نبی پاک دے کان مبارک تے پمدی آئی اج معلوم ہوندا ہے نبی پاک ساڈا ہک دے دا ڈٹھ ہویا تے جانو بھی کوئی نہیں بالکل کوئی گل بات بھی کوئی نہ کرے دے جیڑی مصروفیت جی بیٹھے ہونا جیڑی گفتگو بھی کیوں نہ ہوندی پئی ہوے جدن اللہ دا حکم منیا نبی پاک فوراً گھر دے وچوں مسجد دی طرف روانہ ہوئے دے نال سبق دے دے جو جتنی بھی ضرورتاں کیوں نہ ہون جتنے بھی گاہک کیوں نہ کھلوتے ہون جتنی بھی رزق دیاں تنگیاں دے ڈر کیوں نہ ہون جتنی بھی جان جو کھج پاون دی گل کیوں نہ ہوے ہر کہیں دی پرواہ چھوڑ دتی کر جدن اللہ دا حکم آونے وت ہر کہنوں تے چھوڑ دیتا کر مگر اللہ دے حکم نو چھوڑن دی اجازت کائی نہیں گرمیاں چ ودے ہوندے پانی لائی سردیاں چ راتی اٹھی تے پانی لائی جنے مجبوری ودی ہے اے کیڑی مجبوری ہے رب دے حکم نال کوئی وڈی کئی مجبوری ہے کہ کوئی نہ بدر دا جڑا میدان سجیا اللہ دے دربار الہی دے اندر 2 ہجری دے اندر نبی پاک دے جان نثارا نے 313 نوجواناں نے اپنی جان دیون واسطے ہاتھ جڑیاں تلواراں پکڑیاں گھروں بے گھر ہو کے جان دیون واسطے آئے اس نے نبی پاک بھی روزہ ہے تے نبی پاک دے منن والے نے بھی روزہ ہے نبی دا مشن تے نبی دا دین دسیندا ہے جو روزے دے عالم میں جہاد بھی کرنا پے ونجے جہاد ایک الگ عبادت ہے جان دیونا اللہ دی رضا واسطے ایک الگ عبادت ہے مگر جہاد نال روزے نہیں روک سکدے جہاد بھی کرنا ہے تے روزے بھی رکھنے نماز بھی پڑھنا ہے تے روزے بھی رکھنا حلال رزق دی طلب بھی کرنی ہے تے روزے بھی رکھنا اپنی جان مال دی حفاظت بھی کرنی ہے تے روزے بھی رکھنے جدن جہاد کرن نال روزے نہیں چھوٹ سکدے تے بھلا مال دی کرن نال چھوٹ سکدے مینوں لوکاں دی نہیں سمجھ آئی 11 مہینے جڑے تساں تیر مار لیندے ہو 12ویں چوہے مار لئی سو 11 مہینے جو تو کماندا رہیا ہے تے 2 روپے رکھی رکھیا تیرا 12واں مہینہ تک گزر ونجیا رزق دی خاطر رزاق نو نہیں بول سکیتا ٹکر دی خاطر ٹکر دیون والے دے حکم ٹال مٹول نہیں کر سکیتی اصل وجہ ہے کہ دل وچ اللہ دی عظمت گائی ٹیلی فون آ ونجے کہیں دوست دا کہیں مالک دا تا نہیں ہوئے دا جو رات دا اندھیرا ہے ٹھنڈا کے گرمی ہے بھاج پونا ہے کیونکہ تجھے پتہ ہے کہ انہوں میں انہوں تنخواہ ملنی ہے تجھے اللہ دی عظمت دل وچ موجود ہوندی تا ہر شاہ نو چھوڑ دے میں مگر اللہ دے حکم نو چھوڑن دی اجازت ہے بولو جڑے روزے نہیں رکھ دے انہاں دے دل وچ اللہ دی عظمت ہے بولے دے نہیں جڑے روزے رکھی بیٹھے ہو آکھو سبحان اللہ آج تک رکھی بیٹھے ہو جمعے والے دن دا روزہ ڈھیر ثواب والا ہوندا ہے نا
کیونکہ جمعے والے دے روزے دا حکم کہیں اور دیتا ہے. نبی پاک فرمایا جمعے والے دن روزے واسطے خاص نہ کر لیا کرو تے نہ جمعے دی رات نو عبادت واسطے خاص کر لیا کرو. اے بھی دوے دیہاں طرح دے ہن پہ جویں جمعرات دے روزے دا ثواب ہوندا انہیں جمعے تواڈے اوتے صرف 4 جمعے دے روزے فرض نہیں بلکہ پورے مہینے دے روزے فرض ہیں. آکھو سبحان اللہ ماشاء اللہ. اللہ دے حکم سستی بالکل نہیں کرنی. جتھے رب دا حکم آونے سستی کرن والے دی بھی اللہ نے تصویر کھینچی ہے جو سستی کرن والے کیویں کرے دے. میں موسیٰ علیہ السلام دے زبان چو حکم دیتا جو اپنی قوم والے نہ کھو دے وڈیا سا اللہ دے محبوب آئے تے اللہ نال سانو وڈی محبت ہے. جڑا نبی بھی آندا ہے ساڈی آل وچوں آندا ہے اساں دی لڑی وچوں آندا ہے. اللہ کریم فرما دے انہاں دا ایمان چیک کر لینے آئے. انہاں نو آکھو کہ ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ. این کرو جے اللہ دے وڈے محب ہو وڈے توحید نو منن والے ہو وڈے قرآن نو منن والے ہو وڈی تورات نو منن والے ہو تے اللہ حکم پہ دیندا ہے جو مینوں ایک گاں ذبح کر کے بھی کھاؤ. اگوں آکھن لگے حضرت موسیٰ علیہ السلام نو گاں ذبح کرن واسطے تیار آئے. اساں میاں کوئی نہ کر سکنے اللہ دے حکم دی مگر اللہ کریم کو پوچھ لایا جو گاں دی عمر تد سے جا متا سا بدھی ذبح کر بھویے تے آکھے مینوں تے جوان گاں دی ضرورت آئی. حضرت موسیٰ علیہ السلام کو پوچھن لگے پیغمبر بھی جاندا ہے تے پیغمبر دا رب بھی جاندا ہے جنہاں دے دل وچ اللہ دی حب تے جمال تے عظمت موجود ہوئے وہ بار بار سوال کوئی نہیں کریں دے ہوندے فوراً ہی تعمیل حکم دی کر دے دے. اللہ کریم فرمایا چور نو گھر تائیں چیک کے آنے آئے. انہاں نو آکھو گاں بھی ذبح کرنے تے گاں ہی ہو جئی ہوئے نہ بہت چھوٹی عمر دی ہوئے تے نہ بہت ڈھیر عمر دی ہوئے. چنگی جناب او جناب شباب تے جوانی والی گائے لائے کے آوے. جلے موسیٰ علیہ السلام نے آ کے دسیا اس ویلے آکھن لگے گالو دو لنا ربکا یبین لنا ما لونھا. اللہ کو پوچھ کے دس جو رتے رنگ دی ہوئے یا کالے رنگ دی ہوئے یا ساوے رنگ دی ہوئے. ایک وجہ کے دل وچ عظمت کا ہی نہیں. عظمت ہوندی تے رنگ پوچھن دی اللہ جو آکھے گا بس ٹھیک ہے. نبی پاک فرمایا ان اللہ کریم نے تہاڈے تے ایک حج کرنا فرض کر دیتا ہے. او لوگو آئندہ بعد حج کیتا کرو اللہ دے دربار دا. ایک صحابی پوچھن لگا اللہ دے نبی پاک جی افی کل عام کیا ہر سال حج کرنا ہے؟ نبی پاک خاموش رہ گئے. دوبارہ پھر پوچھن لگا تیسری باری پھر پوچھن لگا نبی پاک خاموش رہ گئے. بعد لے نبی پاک فرمایا اگر میں آنکھ دیندا ہاں تے تہاڈے تے ہر سال حج کرنا فرض ہو گیا ہے. اتنا تانوں حکم دیتا گیا ہے او دی تعمیل کیتی کرو تے دے سوال نہ کیتے کرو. سوالاں نال بندہ بچ ہی نہیں سکدا بلکہ اور اللہ دے حکم دیاں پابندیاں ودھدیاں ویندیاں. آکھن لگے اللہ کولو پوچھ کے دس جمعہ لونھا ڈبی ہوئے جناب چٹے رنگ دی ہوئے یا پیلے رنگ دی ہوئے کی ہو جئی ہوئے. اللہ دے پیغمبر نو اللہ کریم فرمایا ہوئے تے پیلے رنگ دی تے ہوئے بھی ہو جی فاقع اللونھا تسر الناظرین. وپاری جے ویکھے تا اٹھائی کھلو ونجے جو گاں تے مضرور لے کے ونجنی ہے. جٹ دی اکھ دے اندر کھوب ونجے ہو جئی گاں ذبح کرنی نے. اس ویلے پوچھن لگے اچھا ٹھیک ہے ہن تو ساڈے سوالات دا جواب تے دے دیتا ہے. اللہ فرماتا فذبحوها وما كادوا يفعلون. اس ویلے ذبح تک کیتے ہونے مگر کیتا تے نہ کیتا یک برابر ہو گیا. دلو ارادہ کوئی نہیں. بار بار تینوں آکھاں جو اللہ دے حکم دی پابندی کر اے گل بات لے تو اپنے دل علی زمین تے اللہ دی سلطنت تے شاہی نو تسلیم کر لے. اللہ دا روب تے جمال تے کمال تسلیم کر لے. اللہ دی قسم ہے تو تے مال نو روندا پیا ہے. اگر تیرے دل وچ اللہ دی عظمت آ گئی تے اللہ تیرے کول جان بھی منگی تو دلو ہو کے خوش ہو کے اللہ دے راہ جان بھی قربان کر دینی. اصل دل وچ کھبی کائی نہیں اللہ دی عظمت. توجہ ہے
نبی پاک کو صلی اللہ علیہ وسلم میدان جنگ کھلوتے تاج نبی پاک کو نبی پاک دا سگا چچا حضرت امیر حمزہ اجازت طلب میں کریندا ہے اے اللہ دے نبی جی مینو اجازت دیو جو میں اللہ دے راہ دے اندر اپنی جان قربان کرنا چاہنا اللہ رب العزت نے جو حکم دیتا ہے جو اپنی جان میرے راہ قربان کر دیو اپنی جان نال بھی تے اپنے مال نال بھی اللہ دے راہ دے اندر قربانیاں دیو اے اللہ دے نبی جی میں توڑے خاندان نال تعلق رکھنا میں بھی ہاشمیاں تے تساں بھی ہاشمی ہو میں بھی سادات خاندان نال تعلق رکھنا تے تساں بھی ساڈے سردار تے سید ہو اللہ دے نبی جی مگر جویں تواڈے اوتے اللہ نو راضی کرنا ضروری ہے ساڈے اوتے بھی تے اللہ نو راضی کرنا ضروری ہے اے نہیں جو اساں ہاشمیاں تے سانو داڑھی رکھن دی لوڑ کوئی نہیں اساں جو شاہ تے سانو نمازاں پڑھن دی لوڑ کوئی نہیں اساں جو نبی دے خاندان تے نبی دی آل چوں ہے سانو قربانیاں دیون دی لوڑ کوئی نہیں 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 جویں دویاں تے دین لاگو ہے ساڈے تے بھی دین لاگو ہے اے اللہ دے نبی پاک دی مینوں اجازت دیو جویں او جان دے دے کھلوتے میں بھی جان دے دیواں تے اللہ دے حکم دی پابندی نو اپنوں تے لاگو کر لواں عام بندہ تو پیچھو لگدا ہے پیچھے ہٹدا ہے آتا میری جان بچ ونجے مگر جن دے دل کھلوتی ہوئی جو لکھی ہوئی ٹل نہیں سکتی بھویں مضبوط قلعے چی بند ہو وہ جان انج کر کے پیش کرے گا اللہ سائیاں لوگ اپنی جان لکائیں دے مگر اساں تے تینوں راضی کرنا تیرے حکم میں ساڈے کول سستی ہو نہیں سکتی نبی پاک صلی اللہ علیہ وسلم صاف بندی کر کے مجاہدین دی تے انج اپنی چھڑی نال قد پیش کریندے پین تے آپ انج پھریندے آندے تاں جو دو صحابی کھلوتے انہاں دا قد چھوٹا ہے کھریاں دے باہر اتو ہوئے کھلوتے آدھے جو اساں اپنا قد پورا کر لوائے اے عام بندہ انج کر سکدا ہے یا اوہ کر سکدا ہے جے دل اللہ دی عظمت کھلوتی ہوئے او آدھا اللہ سائیاں ساڈا قد چھوٹا بھی کیوں نہیں مگر پورا کرن دی کوشش پہ کرے نے تاکہ تو راضی ہو اے ڈاکٹر نو آدھا 1500 فیس لائے لائے مگر اے لکھ کے دے جو میں روزہ نہ رکھا ڈاکٹر یہ کو پورے دیا دے ہوتے اللہ ہدایت دے دے اکثر دوائیاں 2 نمبر لکھ کے لوگوں نو دے دے جی ضرورت بھی کائی نہیں ہوتی مگر اللہ ماشاءاللہ کہ نیک لوگ بھی ہوتے وہ بھی آدھا یار تو روزے نہ رکھا خیر ڈاکٹر ہوئے متقی جنہوں یہ پتہ ہوئے جڑا پرچی تے لکھدا پیا ہے تا اگلے جہان میں جواب دے بڑا او دے کولو مسئلہ پوچھ اللہ فرماتا ہے تیری ادو جان ادو آنا میں ماہ رمضان چ مار ونجا چلو جنت چ ونجا تو ادو جان بچاون واسطے آنا روزہ رکھا تے مر ویسا اے کری رکھ تا صحیح آج تائیں روزہ رکھن نال کوئی نہیں مویا کو مویا ہاں روزہ نہ رکھن دی وجہ تو بندے مر ویندے ڈھیر کھا کھلوتے میدا خراب ہو گیا اکثر لوگوں دا میدا خراب ہے منہ چ بو آندی 3 دن روزے رکھنے انشاءاللہ منہ چ خوشبو آسی انشاءاللہ میدے فٹ ہو گئی سن انشاءاللہ کوئی ٹیسٹ کراون دی لوڑ کوئی نہیں ہیپاٹائٹس ہی نیل لو سی ہر شے شوگر ہی نیل لو سی تے جناب بلڈ پریشر ہی نیل لو سی تے باقی نیل ہوئے یا نہ ہوئے تیرے گناہ سارے دے سارے نیل لو آخو سبحان اللہ رکھسو جیڑے روزے رکھسو ہاتھ کھڑا کرو اتنا سجا ہاتھ کھڑا کرو حالی رکھسو پہلا دا ختم ہو گیا ہے حالی ارادہ بدے کریں گے سبحان اللہ توجہ ہے نبی پاک نو فرما دے اللہ دے نبی جی میں جان دے ہونا چاہنا اللہ دے نبی پاک فرما دے چاچا جی ٹھہر جا کچھ دیر واسطے حالے جوان لڑ دے کھلوتے تے تیری تے میری تا عمر بھی برابر دی ہے بلکہ ہی کے ماں دا تو بھی دودھ پیتا ہے تے میں بھی دودھ پیتا ہے اپنا رشتہ کچھ ڈھیر کلوز بندا ہے تا تو میرا چاچا بھی ہے تے چاچے تا میرے ڈھیر سارے مگر اکثر انہاں دے چوبے ایمان ہے تو ایماندار چاچا تے موحد چاچا بھی ہے تے تو ہی گل ہے جو آپا بھرا بھی بڑھنے آئے دودھ شریک بھرا بڑھنے آئے جو دودھ آپا ہی کے ماں دا پیتا ہوا ہے اکو نال نبی پاک دے دل چاہی رہتا بڑھے ہیں جو اکثر میں اللہ دے کو دعائی کرے نا جو اللہ سائیاں میں تا اپنے پیو نو کوئی
راحت مینوں کہیں نہیں ہوئی تے اللہ کریم نے مینوں دسیا ہویا بھئی تیرے بابے عبداللہ دی شکل تے تیرے جناب چاچے امیر حمزہ دی شکل ملدی جلدی ہے اکثر بھراواں دیاں شکلاں تے ملدیاں جلدی ہوندیاں مگر تیرے بابے عبداللہ دی شکل ڈھیر ملدی ہے نہ عباس نال ملدی ہے تے نہ کہیں اور بھرا نال ملدی ہے امیر حمزہ نال دی شکل ڈھیر ملدی ہے اس واسطے جنر تیرا دل کرے جو میں بابے نو ویکھنا ہے ادھر ساڈے قانون تا نہیں بدل سکدے جی تیرے بابے دی روح تیرے بابے دے جی سمجھ لیاواں تے پھر تیرے بابے نو زندہ کر کے جمعرات نو تیرے گھر دے اندر بھی آ ونجے اے ساڈے کولو قانون تے سا تبدیل کرے دے کوئی نہیں جدن ڈھیر تیرے دل وچ سکھ ہوئے بابے نو ویکھن دی ادھر چاچے تیرے ویکھ لیا کر اللہ کرے سی کچھ نہ کچھ تیریاں جناب سنگاں تے بھوکھا لے وئی سن اس واسطے چاچا جی ٹھہر جاؤ حال جان نہ دیو جان تے دیونی ضرور ہے میرا بھی دل کہندا جان دیواں تے تیرا بھی دل کہندا جان دیواں مگر حال ٹھہر ونجو تے دل وچ ارادہ ہے جو یار اگوں میدان جنگ سجیا ہویا ہے تے نال میرا اپنا رشتہ دار تے چاچا بھی کھلوتا ہے کچھ اپنے سجن کھلوتے ہون تے بندے نو ڈھیر آسرا لے ویندا ہے تے انہیں بھی میں ویکھ لواں تے مینوں پیو والیاں یاداں پوری ہو ویندیاں مگر حضرت امیر حمزہ فرماتا اللہ دے نبی جی میرا دل کریندا ہے جو میں جان دیواں رب دے راہ وچ آپاں اے تقریر سن کے یا کر کے سبحان اللہ آکھ سکدے ہیں باقی آپاں چ ایڈا ایمان کوئی نہیں جو اللہ دے راہ جان چ دیواں ہے ٹھیک ہے کہ نہیں ایتھے لوگ زکوٰۃ نہیں دیندے تواڈے چوں کتنے لوگ بیٹھے ہو سن جنہاں تے زکوٰۃ فرض ہو سی کہ نہ ہو سی دو تولے تا کم از کم سونا تواڈے گھر پہ ہو سی تے ایک تولا سونے دا ہوئے تے نال 100 روپیہ یا 1000 روپیہ ہی تواڈے گھر وچ پے ہوئے تے سال گزر ونے تے تواڈے تے زکوٰۃ ادا کرنا فرض ہے اتھے میرے سمیت بندے اس چکر وچ ودے ہوندے جو اساں زکوٰۃ لے لواں مگر اے کوئی نہیں پتہ جو ساتھے زکوٰۃ بولو ہن اے تولے گنن لگ گئے بھئی کتنے تولے گھر پہ ہے زکوٰۃ اپنی وجہ تے گنو 80,000 تے کچھ روپے اے پاکستان دی گورنمنٹ آکھے جیندے گھر پہ تے سال گزر گئے اس تے زکوٰۃ ادا کرنا فرض ہے اتنی تو میں نہ کھوتے ریڑے والے جیب وچ لئی ودوندا زکوٰۃ کڈھو تاکہ حرام کولو بچو آدھے نا لوگ روزے رکھی بیٹھے ہیں جنے ہن کھاون پیون حرام ہے تے جڑی سحری تے افطاری کیتی سو حرام دے پیسے نال کیتی اودوں آدھا دیاں نہیں کھاونا چاہیے جنے روزے دی حالت کھاونا حرام تے جے نال ابتدا کیتی ہے تے جے نال افطاری کرنی ہے وائن تے زکوٰۃ دا حساب کرے سو کہ کوئی نہ بولو میں تو اللہ دا شکر حساب ہارے لے کرے نا کیونکہ دائی میں نماز پڑھاونی ہوندی ہے کہ دائی حرام کھا کے آپ دی گول کیتی بیٹھو ہاں تواڈی کیتی بیٹھو ہاں جڑے بندے وائن تے آپ دے گھر وچ حساب کرے سو اچا نہ کرے ہولو ہولو ہاتھ کھڑا کرو زکوٰۃ کڈ سو کہ کوئی نہ بولو کڈھو فرض ہے تو تے انشاءاللہ جتنے بندے تواڈے چ بیٹھے نا 60% لوگ زکوٰۃ دے ناتے فائدہ 60% ہی میں گھٹ آ رہا لوگ چوری کریں دے ودے ہوندے نا آدھے نا سا کہ بچ بجائے آج تے تو بچ وہی سے مگر اللہ دے حکم کو نہیں بچ سکتے شوق نال اللہ دے راہ چ مال دے ہو اگلے شوق نال اللہ دے راہ جان پہ دے نبی پاک فرما دینا اچھا چلو ٹھہر جا نبی پاک نو صحابی آکے چند کھجوراں دیتی اللہ دے نبی پاک جی اج کتواں دن نے مجاہدین نے کھادا پیتا کچھ کوئی نہیں اے چند کھجوراں آئیں جڑا ذخیرے دے اندر موجود ہے ان کرو اپنے ہتھاں نال ونڈ ونڈ کے دیو جیندے حصے چ ایک آندی ہے جیندے حصے چ دو آندی ہیں نبی پاک تقسیم بھی کریں دے کھلوتے تا جو حضرت امیر حمزہ دے جناب حصے چ کھجوراں آ گئی ہیں صحابی پوچھن لگا اللہ دے نبی پاک جی مینوں اے دسو جو جنت چوکھی میتھوں دور کھلوتی ہے اللہ دے نبی پاک فرمایا اے جڑی جناب تیری تلوار ہے تے تلوار دے آخر تے جڑی بندی بنی ہوئی ہے ایڑ دوتے ایتھے نال وی ڈھیر نزدیک تلوار نال وی ڈھیر نزدیک جنت نے اللہ نے رب العزت نے تواڈے بنائی ہوئی ہے اچھا مینوں اے دسو جا میں کھجور منہ وچ پاواں تے اردو دوڑ لا دیواں تے وان کے اردو لڑائی شروع کر دیواں تے اگا میری جناب گردن جدا ہونے مینوں دسو کھجور پہلو میرے پیٹ
سی اللہ دے نبی پاک فرمایا جے سچی پوچھیں تے جان تیری پہلے اللہ دے دربار پہنچ گئی سی شہید دا ایک قطرہ بھی زمین تے نہیں گردا جو اللہ کریم دی روح نو پہلے جنت داخل کر دیندا ہے اللہ فرماتا قیل ادخل الجنہ تیری جان تے بادل نکل دی ودیرا سی مگر حکم پہلے آتا جنت جاون دے حضرت امیر حمزہ بھی ایک گل سنتا کھلوتا ہے آکھن لگے اللہ دے نبی دی وتے میری کھجوراں جے میں جی پیوں تے بچ کے آ کے تے مینوں چلی گیا ہے وگرنہ تبے کولو کتنے ہو جا مجاہدین کھلوتے نے میرا حصہ بھی تقسیم کر دیا ہے جو تو جان میری اللہ دے راہ چلی جاوے تے تو مال میرا بھی اللہ دے راہ چلا جاوے ون کے دوہاں تلواراں نال پکڑ کے حضرت امیر حمزہ دو تلواراں پکڑ کے سجے تے کھبے جناب مشرکین دی گردن مریندا ویندا ہے برابر 17 تو پھر بندے ہی کے وار دے اندر مار کے پھر اگے اپنا سینہ تار کے جا رہا ہے پتہ بھی ہے جان بھی ہے پیچھے اولاد بھی ہے پیچھے بیوی بھی ہے پیچھے بچے بھی ہے مگر اللہ دے حکم میں سستی کدے نہیں ہو سکتی اللہ جو نبی وعدہ یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر اللہ دے نبی پاک پہ تے کھلوتے ہیں نبی دی اکھاں دے سامنے نبی دا سکا چاچا اپنی جان دے دیتا ہے صحابہ اس سے مثال بن گیا ہے بھاویں شاہ ہوئے بھاویں قریشی ہوئے بھاویں عالم ہوئے بھاویں جٹ ہوئے بھاویں مزدور ہوئے اللہ دے دربار وچ اینی کر کے شوق پیدا کرے تو حکم اللہ دا نازل ہوندا ودوے تے تعمیل واسطے پہلے تیار ہو روزے رکھو تے تراویاں او بھی انعام ویکھو نہ کیڈا ہے روزہ فرض ہے تراوی فرض نہیں تراوی فرض سنت ہے نا جی نکاح کیش ہے النکاح من نبی دی سنت ہی چوئے اولے تو کدی مولوی کو نہیں پوچھے اے سنتا جی نہ دی پڑھن دی کڑی لوڑ ہے او ذلت پیو دا سر پڑے نا جو ابا میری عمر اتنی ہو گئی حالے تک میرے واسطے تو رشتہ نہیں ڈھونڈیا او نکاح کیش ہے بولو ترائے ٹائم پھل کے کھاونا ہے کیش ہے یہ فرض ہے اتنا کھاونا فرض ہے کہ جان نہ چلی جاوے کتنا ہے یعنی دیہڑی دے 2-3 رک میں تو کھا دی رکھے تو تیری جان یہ فرض ہے مگر تو ڈھیر کھا لینا اس لئے نا جی میٹھا کھانا بھی نبی پاک کی سنت ہے بولے تیری سنت دا چیتا رہندا ہے تے جے تراویح دا ویلا آندا اے جڑے کڑیاں فرض ہیں لا حول ولا قوت الا باللہ اللہ دی قسم صحابی کدے سوال نہیں کیتا جی حکم جو دیندے پئے فرض سنت مستحب او دن تواڈے لباں چوں جڑا حکم نکلے ساڈی جان جا سکدی ہے مگر تعمیل سستی نہیں ہو سکتی اجر کے نبی پاک فرمایا جس نے دن کو روزہ رکھا من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ اس کے پہلے تمام گناہ معاف کر دیے جائیں گے اور ادھے کے فرمایا من قام رمضان جس نے رات کو اللہ کے دربار میں کھڑے ہو کے نماز پڑھی تو اس کے بھی پہلے تمام گناہ معاف کر دیے جائیں انعام برابر ہے دن نو روزے رکھن والے دا انعام بھی اتنا ہے تے رات نو اللہ دے دربار وچ قیام کرن والے دا بھی انعام اتنا ہے 20 رکعتاں پڑھنی ہیں کتنیاں لوگ آدھے نا 8 پڑھنیاں چاہیے تے کئی آدھے 20 پڑھنیاں چاہیے پاکستان وچ یہ 2 طبقے ہیں تے او طبقت آزاد خیال ہے جڑا دا پوئی پڑھنیاں نہیں چاہیے جٹ رونج رولا گدے سی حضرت جی فلانے مولوی مینوں آکھے 8 ہیں تے میں انہوں آکھے 20 ہیں تے بندہ پوچھ لوے تو پڑھیاں کتنی ہیں جڑے جی وہ ودیاں بندہ تھکو ہوئے ہوندا تے پڑھ نہیں سکے رولا گھتے دی باقی مولوی دا سر کھا گیا بھئی 8 ہیں یا 20 ہیں اصل دونوں غلط ہیں 20 بھی پڑھنی ہیں تو 8 بھی پڑھ سکتے ہو 20 جماعت نال پڑھو تے 8 وائنتے کلیاں پڑھو نبی پاک دی بی بی حضرت عائشہ فرماندی ہے اگے پیچھے تا نبی پاک نیند نو تقسیم کریں دیار مگر میں کتنی واری ڈٹھا ہے جو میں رمضان المبارک دی رات تک نبی پاک بہوں گھاٹی آ کے 4 پائی تے سمدیان اکثر اللہ دے راہ چ عبادت کی دی رکھتے اس واسطے بھی پڑھو جماعت نال تے اودے وائیں تے گھر 8 بھی
پڑھو او تہجد دی رکعتاں انہیں کھلوتیاں 8 پڑھو تے 3 وتر نال پڑھو اے زائد عبادت رمضان المبارک دی ہے او تہجد تا پورے سال پڑھ سکنا ہے مگر ایک خصوصی پیکج باہر رمضان تراویح والا آیا ہے 20 رکعتاں پڑھ سے 40 تیرے سجدے بن وئی سے نال پورے سپارے دی تلاوت سن سے تقریباً 1 لاکھ نالوں زیادہ نیکی مل وئی سی 60 منٹ یا سوا گھنٹہ اللہ دے دربار کھلوتا رہا سے او تیری حاضری لگ وئی سی ادو آمن جاون والے تیرے قدمہ دے مطابق اللہ تیرے گناہ معاف کر دے سی ہو سکتا تیرے ایمان دی کتنی طاقت بڑھ ونجے کھلوتا رب دے راج کھلوتوں سے کئی آئے سن کے تیری آنکھی جو ہن جا گئی تا پچھلے تے اگلے سارے گناہ معاف ہو گئی سن تو اے نہ ویکھ جو فلانا بسترے تے ستا پیا اپنی عاجزی کر کے انہیں ٹرنا تیرا کم ہے تے گناہ ختم کر دے محمد رب الحمدللہ رب